دے سامنے جناب قبلہ ذاکر اہل بیت علی رضا کھوکھر صاحب انشاءاللہ العزیز انہاں دے فوراً بعد ذاکر اہل بیت سید اون صاحب اربیل صاحب اور اختتام مجلس شوکت رضا شوکت صاحب ملتان، کیونکہ مستورات واسطے سجدہ دا تابوت برآمدگی ہوئے دی مستورات دی سائڈ تے اور اختتام مجلس تے مردان دے سائڈ تے علم مبارک برآمدگی ہوئے دی شرکت فرما کے ثواب دارین حاصل کریو۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ سلام یا حسین علیہ السلام۔ دعا برائے تنزیل نور امامت، اللہم صلی علی محمد وآل محمد۔ اللہم کل ولیک الحجت ابن الحسن العسکری علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی هذه الساعة وفی کل ساعة من ساعة اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا یا کاشف الکرب عن وجہ الحسین علیہ السلام اکشف کربی وقروب المومنین بحق اخیک الحسین یا ابا الفضل العباس علیہ السلام نزیلو کا ایسو متجاہت رکابی وضیفو کا ایسو کنتو من البلاد یا صاحب العصر والزمان ادرکنی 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 ولا تہلکنی بحق امک وجدتک سیدت النساء العالمین رب صلی علی محمد وآل محمد اجل فرجہم وسہل مخرجہم۔ اللہ قرآن اچ ایمان والے انہوں حکم فرمایا ہے، ایمان والے آل نبی تے صلوات تلاوت فرماؤ۔ اللہم صلی علی محمد وآل محمد۔ مریض مومنین دی شفا، اموات دی مغفرت، ملت دے شہداء دے بلندی درجات، حاضرین بانیان منتظمین و معاونین دے تکمیل مقاصد اور قبولیت حوائج دی خاطر باب الحوائج گرانے تے اچھی صلوات پڑھو۔ صلی علی محمد وآل محمد اجل فرجہم وسہل مخرجہم۔ حضرت ولی اللہ صلی اللہ علیہ وسلم بقیت اللہ العظم شہنشاہ معظم وارث پاک دی سلامتی خوشنودی اور ظہور پاک تاجیل دی خاطر بھی زبان معطر فرماؤ۔ تمام اسنا شری امام زمن دے منتظرین واجباً صلوات تلاوت کرو۔ اللہم صلی علی محمد الہ العالمین بحق معصومین علیہ الصلوۃ والسلام، موالیان ولی مطلق ازاداران محسن انسانیت، سادات غیر سادات دا ذکر پاک دی پرد روحانیت مجلس پاک تشریف فرما ہویا۔ بانی مجلس ازا میرے بھائیاں دا اتمام خطبات خطابات ذاکرین دے فضائل و مسائب حقیر دے عجم و سخن عالی بارگاہ وچ قبول اور منظور الہی آمین۔ اللہ دی کائنات دے جتھے بھی کوئی عزادار مریض ہے، مالک صحت کاملہ عطا فرما الہی آمین۔ عدنان اشرف عرفان اشرف صاحب دے رزق مال محمد وال محمد دی عزت دا صدقہ مالک برکت عطا فرما۔ ناصر ولی صاحب دی خصوصی دعا ہے، ذکر پاک دا صدقہ مالک دعا مستجاب فرما الہی آمین۔ بانیان مجلس آزاد شرعی حوائج دی مالک تکمیل فرما۔ ذرا آمین جامعات نہ لکھو، اول تو آخر تک مل کے آکھو، مالک اللہ موت تو پہلے حضرت امام حسین علیہ السلام دے ہر ماتمی ازادار نو اپنے گھر دا حج کربلا مولا دی زواری نصیب فرما الہی آمین۔ موت آ جائے مگر علی ولی اللہ پڑھن والے دا ہاتھ کسے کمینے دا محتاج نہ ہوئے۔ صبح تو ان تک عبادت کر کے تھک جانا بدنی تقاضا ہے، مگر ایک آمین دی تکلیف واجب سمجھ کے فرماؤ۔ جو دعا ادبی کی تھی پنجابی
گناہاں دی مغفرت دا وسیلہ ہے. مالک اللہ اپنی عزت و عظمت دا صدقہ حضرت ولی الامر علیہ الصلوۃ والسلام بقیت اللہ العظم شہنشاہ معظم سر اللہ القدیم حجاب اللہ الکبریٰ قدرت اللہ العظمیٰ حضرت ولی الامر علیہ السلام دے ظہور پاک تعجیل فرما. الہی آمین. اللہ دعا دی قبولیت دا عمل دسے حجت خدا دی حدیث پاک ہے تب تک قبول نہیں ہوئے گی جب تک دعا دے بعد اہل بیت نبوت تے درود نہ بھیجیا جائے. قبولیت واسطے اونچی صلوات پڑھو. اللہم صلی اللہ محمد وآل محمد اجل فرجہم وساحل مخرجہم. عزت معاب سادات غیر سادات شیعہ سنی ازاداران محسن انسانیت پاک نبی دی ظاہری زندگی دے آخری سال اللہ نے کلمہ پڑھن والیاں تے حج فرض کیتا. اس تو پہلے نہ حج واجب آئی نہ ہی ابھی اختر نبی واجب حج کیتا. 10 ہجری تو پہلا طواف کعبہ بھی آئی قربانی بھی ایسی مگر چونکہ آیت نہیں آئی حج واجب کوئی نہیں. من استطاع الیہ سبیلا دی آیت آئی اللہ کلمہ پڑھن والے تے حج فرض فرمایا. واجب حج دی ادائیگی واسطے ایک مدینہ چوں صرف مدینے دی آبادی چوں 70,000 باقی یمن عراق اور حجاز دے کلمہ پڑھن والے دی 1,70,000 مسلمانہ دی تعداد لے کے اللہ دے پاک نبی احکام دین دا مشکل ترین عمل یعنی حج بیت اللہ مسلمانوں آپ کروایا. بڑی مہربانی. اس وقت تو اتنی سردی دے موسم میں 10 بجے تو شام تے ہر مدا خان ماشاءاللہ اگلے دن نسبت بہتر تھے دیگر لے مظلوم دے چھوٹا جیا نوکر. میں بھائی اختر موجیاں لے ممبر تے پیغام دے کے جانا چاہ رہا تے یہ جتنی تو سب بسم اللہ کی تھی میں کدی نہیں آکھیا بھی جا ملن کیوں آ گئے تے چپ کیوں بیٹھے عادت ہی یاد ہی اللہ چونکہ مظلوم کربلا دی مجلس پاک یہ محفل اللہ دی وہ نعمت عظمائے معصوم فرما رہے ہیں جس بندے دا دنیا تے علاج کوئی نہ لبے. اب مریض ایسا ہو جائے نا ساڑی تو اڈی بولی بھائی جنا دن بھائی چاچا جی ڈاکٹر جواب دے چھڑے وہ دن دی میڈیکل سائنس جس بندے دی مرض دا علاج کوئی نہیں. معصوم فرما رہے ہیں گھبراؤ نہیں جدھر ڈاکٹر علاج نہ کریں انہوں میرے دادے دی مجلس سے لے آؤ. بڑی مہربانی یا علی اللہ. اور پھر کی بلا یہ نہیں بھی اتھے آ کے اچھے ہاتھ کر کے زور زور دے نعرے مارے ذاکر عالمن اٹھ اٹھ کے داد دے نا. معصوم فرما رہے ہیں مجلس سے لے آؤ ان آ کے بٹھاؤ ان کو ایک دفعہ بہ جا تے لمبے سال ہے تیری مرض دی شفا جانے میں 6واں امام جانے جتھے سانس لمن نال لا علاج مرض دا علاج ہوئے. میں کیوں آنکھاں بھی صرف جا ملن آئے. اور پھر یہ وہ نعمت جڑے بندہ کام کرتا ہے زندگی تو لکھی گئی جدو دنیا تے اللہ بھیجیا نا پیدا کیتا اللہ لکھ چھڑیا 60 سال ہے 70 سال ہے 50 ہے 100 ہے باقی جتنے نیک کام کرتے رہیے وہ گنی رہے ہر سیکنڈ زندگی چھپا رہے. پھر معصوم دی حدیث پہ پڑھدا مالک فرما رہے ہیں وہ کریمی ہے میرے دادے حسین دی بندہ خلوص نال جتنا وقت میرے دادے دی مجلس وچ پوے اللہ وہ وقت زندگی شمار نہیں کر. کیا بات ہے. تو یہ ہے زندگی دا اوور ٹائم اللہ دی نعمت عظمیٰ. آؤ سارے ہی عبادت واسطے ایک بچے تو بزرگ تک بس بات وصول کر دے رہو سن کے ٹور جامنا بھی عبادت. باقی جو خشور نفسیاتی مسائل ہوندے نے جتنے تک شور نہ ہوئے ذاکر سمجھدے میں کچھ نہیں پڑھیا. میں صرف چہرے پڑھنے تے میں ویکھنے میں گل پہنچائی یا نہیں. مشکل ترین کم آئی حج گل بلی تو نہیں بیٹا جدے سارے ارکان نبی خود کر کے دکھائے جو حج کی میں پڑھنے مناسک حج ادا کر کے لشکر اسلام اپنے تئیں یہ سمجھ لیا جو اے سب تو اوکھا کم آئی جڑا ہو گیا اب دین ہے مکمل. پہلی منزل والے پاسے نبی دی ناکا سفر بھی کر پہلا چوک مکہ دے باہر آیا
میں چوک دے نہ لمنے تے چہرے کھل جامنے. مکہ تو پہلی منزل تے چوک آیا جدا نام ہے خم غدیر. بسم اللہ تواڈے سنن تے کیا اس چوک دے نبی پاک دی ناکہ پہنچی تے وہی دا سخت ترین آرڈر آ گیا. بسم اللہ الرحمن الرحیم یا ایھا الرسول بلغ ما انزل الیک من ربک وان لم تفعل فما بلغت رسالت. اللہ بیان اے میرے رسول ذرا سلسلہ نزول وحی تے غور کرو, قرآن نو تلاوت کرو. بیٹا سر چامنا ذرا میں کہ داد نہیں منگنی وصول ضرور کرنا. اج نے آخیا یا ایھا المزمل یا ایھا المدثر طٰہٰ واللیل زلفاں والا یاسین ما ذاق البصر. نا اج پیار علیاں بھاجیاں کوئی نہیں. کیا بات ہے. رونق بنائیے تھوڑی تھکان دور کریے. روز جو تسی میں سارے بزرگ بھائی جان تسی میں آکھو بھائی جی چھوٹا بھرا پیارا بھرا ایک دڑے اچانک آکھو ذاکر صاحب تو پھر میں پتہ ہونا چاہیے کہ آج حکم سختی بھی ہے اور آج جڑی گل ہے دا تعلق میرے پیار نال نہیں میرے عہدے نال ہے. یہ ہے موجی والے جتھے جتھے آزاداری سمجھن والے لوگوں پڑھن دا لطف. اج اللہ جدا کہ یا ایھا الرسول امین وہی لے کے نبی کول پہنچے وہی تے وارث دین نو پتہ لگ گیا جڑا کم اللہ دا حکم ہے نا اضاف تعلق میں محمد دی ذات نال نہیں میرے عہدہ رسالت نال ہے. اللہ کے بلغ تبلیغ کر ما انزل سیغہ ہے ماضی گل تو جاگنا تو تھوڑا جے اتنی سر اس پاسے والے بھی ہلاونا بھی جڑی ولایت علی ہے نا اللہ پہ آدھے نے میں آج 18 ذی الحج نازل نہیں کی تھی. یہ نازل تیرے تے میں بڑی پہلے کی تھی. ما انزل پرانی گل ہے اعلان آج کرنا ہے تے صرف زبانی اعلان نہیں وَإِن لَّمْ تَفْعَلْ تے نال اگر کام نہ کیتا فما بلغت رسالت. اللہ پہ دن پھر 23 سال دی تبلیغ ہے میں اللہ دی رسالت دا تساں کوئی کام کیتا ہی نہیں. اب تھوڑے اذہان ماشاءاللہ مجتمع ہو گئے تے میں گل کر سخت حکم ہے بھی 1000 کم آکھیوں نہیں کسی دی 999 تساں کیتا ہوئے آخری کام تے آکھیں اگر یہ ایک نہیں کیتا تو پچھلا 999 ختم. پتہ تو اتھوں ہی لگ جانا چاہیے وہ کام کتنا لازمی ہے. جڑے کام نبی پیچھے کیتے ہیں انہاں چوں چھوٹا کام کیڑا ہے. بڑی مہربانی بھائی میری گل آسان کر جڑی فرمائندے ہیں سارے ہی بڑے مثلا اعلان توحید چھوٹی گل نہیں, رسالت دا اعلان چھوٹی گل نہیں, اعمال نیکیاں مثلا نماز روزہ حج زکات معمولی گلاں نہیں, بدی تو روکن چھوٹیاں گلاں نہیں. توحید تو لے کے نماز تک اللہ پہ دن جو بھی کیتا ہے اگر آج اللہ کام نہیں کیتا تب پچھلے سارے کوئی نہیں کیتا. اللہ جی کام اچھا اللہ کیا کہ محمد مصطفیٰ دی ذات نو خطرہ ہے. پہلا نتیجہ دئیے جی اللہ کہ فما بلغت رسالتا رسالت کا کوئی کام نہیں کیتا. خطرہ نبی دی ذات نو نہیں. زیدی صاحب قبلہ اختر بھائی فرما گئے انہوں نے تقاریر دا مجموعہ تے بڑا کمال ہے. وہ دن بات میں زور ہو زور لگانے کی ضرورت نہیں. میں بڑے پیار نال زور علی گل کرن لگا. خطرہ نبی دی ذات نو نہیں بیٹا, خطرہ ہے نبی دے عہدے نو. عہدے دا نام ہے رسالت. تے میں ذرا 5-7 بندے اونچا بول کے دسیا جی رسالت مستحب ہے یا واجب ہے؟ بولو واجب ہے. توحید دے بعد رسالت واجب ہے. اللہ کے رسالت نہیں بچتی. یہ تو مطلب ہے علی دی ولایت وہ واجب ہے جیڑا ہر واجب تے بھی واجب ہے. بڑی مہربانی بڑی مہربانی. باجماعت آئی دے کرو حیدری
इतनी देर लगनी है, इबादत की तकमील होगी। मैं जरा देखो मेरे भाई आखते भी तुहाडी थकान मुनाफिक दे घर वैसी ना, अल्लाह करे इस जिक्र पाक च बैठण वाली थकान नाल ले जाओ। इस पाक थकान दा मुनाफिक दे घर की कम है। जिहड़ी इबादत च थकान होवे वो निजात दा जरिया बनदी, एक गुनाह दी मगफरत दा वसीला बन सी जिक्र चाहिए थकान। ते अब अल्हम्दुलिल्लाह चेहरे खिल गए, फ्रेश हो गए। आओ नतीजा एक दाद मेरी होगी, हुण देना है पैगाम। रब्बुल आलमीन मेरे नाल ने हजारां कलमा पढ़न वाले, ये है चौक। चौक के चोंदे चार रस्ते, दाएं बाएं अगे पीछे। अल्लाह जी जेड़े अगे न सारे ये मदीने वाले, सामने रास्ता मदीने, वो अगे चले गए, मक्के वाले पीछे। ते अल्लाह जी हुक्म करो तो ये जेड़े इत्थे नहीं ना जी ऐलान कर छड्डा। मेरी पूरी मजलिस बेशक भूल जाना, जरूरत समझ के एक सतर अपने नाल लेके जाओ। जेड़े अगे चले गए उन्होंने जान दईए, जेड़े पिछे रह गए उन्होंने रहन दईए। आ जेड़े कोल मौजूद है इन्हां च ऐलान कर छड्डी। अल्लाह के नहीं बिलाल नवाओ हैया अला खैरिल अमल, जियो जियो जियो, क्या बात है। बिलाल आ गया हैया अला खैरिल अमल, अगे वाले हट आए। अब मैं फिर किबला तो लेके दरवाजे तक हर बंदे नु मुतवज्जो करके अख्तर भाई फिर सदर प्यादा, अगे वाले पीछे, पिछे वाले नाल शामिल होए। खैरिल अमल दी सदा सुन के अगे वाले नु हटना पै गया, पिछे वाले नु मिलना पै गया। गदीर दे मैदान विच पाक नबी दे मुअज्जन कोलों खैरिल अमल दी सदा नाल अगले नु हटा के पिछले नु मिला के अल्लाह कयामत तक हर किसी नु समझाए अली दी विलायत मैं अल्लाह दे दीन दा वो नुक्ता एतदाल है। जेड़ा अगे जाए उन्हों हटाना पैंदा है, जेड़ा पिछे रह जाए उन्हों मिलाना पैंदा है। भाई क्या बात है। या अली बड़ी मेहरबानी। चलो बुजुर्गा मेहरबानी किबला भाई जान दुआ भी तुसा कर ली, बड़े भाइयां इबादत भी कर ली। इमाम हुसैन अलैहिस्सलाम दी हुसैनिया यूनिवर्सिटी दी नर्सरी क्लास छोटे बच्चों वास्ते गल खोल के कर। अगले नू हटाना है, पिछले नू बुलाना है, ना अगे जान देना है ना पीछे रहना। मैं मकसद वाजे करके जावा बेटा, मैं आखना किए जाना ना अली नू अल्लाह आखना है, ना अली वलीउल्लाह दा इनकार करना है। भाई क्या बात। विलाया बिस्मिल्लाह कर, विलायत अली दीन तौहीद दा नुक्ता इतदाल है। और याद रखना ये जेड़ा कलमे ना अली वलीउल्लाह, ये भाईजान खत्म नबूवत ते स्टैंप पे। जिथे मेरे अहले सुन्नत भाई बैठे ना जलूस निकलते तहफ़्फ़ुज़ खत्म नबूवत कॉन्फ्रेंस आंदियां साडे कोल मजलिस आजाद सुन सो। खत्म नबूवत दे तहफ़्फ़ुज़ दी कॉन्फ्रेंस कोई ना सी। ओदी वजह जेड़ा शिया दा कलमा है ना ओदे विच जेड़ी गल है ना अली वलीउल्लाह ये मोहर है, इदा मतलब है नबूवत खत्म है, विलायत शुरू है। बड़ी मेहरबानी। और भाई दे हुक्म दी तामील करिए दी कर ले, जितना पढ़ना चाहिए उतना ही पढ़दा। मैं पता नहीं कितनी दफा इस मौजू नूं पढ़िया है और मैं बार बार मिन्नत की, मगर बानी मजलिस आखिया जी मेरी हसरत मेरी ख्वाहिश मैं दो सदरा पर जितना नुकसान अली दे घर दा मुसलमाना कीता है वो फकत अली वलीउल्लाह दी दुश्मनी च कीता। मैं बिस्मिल्लाह कई दफा दा बहन बिरादर जाहिरा करीम करबला दे इसमें मुअल्ला ते मेरा हथ है मजलूम दा मुतमइन मिजाज नौकर इतनी तो सहाय की थी ना हुसैन दी अम्मा राज के नाल मेरे हिस्से दी मजलिस मुकम्मल। अब है मुकान जितनी तुम्हारी नसीब है, वगरना एक आंसू के इवज मिलता है घर फिरदौस का। सारा दिन रोयो मेरे बाद परमदियां ने फिर रोना नहीं, आज इतना रो लिया काफी। भाई दूर साहब मैंने हुक्म दिता है बानी जो हुसैन दे सोने पुत्र दी बारात सुना।
اللہ اکبر تھوڑا بھلا ہو جائے ہاتھ سلام کروڑ دفعہ بسم اللہ میری توقع تو سونا میں گیا کہ میں تو سر چکا کر کے پنا گا خوش آمدید تے لعنت یہ وکھری مہربانی ہے بہن بھرا دی دیگر لے اتنا رون دے بعد پھر اتنی جلدی آئے حلب دا تاجر نام زید بن سلام دو کتب نے اور بالخصوص سوکھی لب جائے گی حیات شہزادہ علی اکبر سید ارتضا نقوی اور کلیات حضرت دبیر مرزا دبیر ایک پوری نظم لکھی ہے جو اکبر دا رشتہ کی میں ہویا اور حضرت انیس مرزا دبیر وہ لوگن وہ اپنے وقت جو عالمن بٹا جنہ دیا لکھی ہوئی نظمہ مقتل دیا اسناد ہاں صحیح پہ فرم مہر یافتہ جنہوں مالکاں خود زیارتاں کروا کے اپنے دکھ سنائے زید بن سلام نام ملک حلب 4 منٹ دی تمہید وہ دے بعد جتنی دے اتنی مکان خوشبودہ تاجر کستوری امبر فروخت کر دے امیر المومنین دا شیعہ شہنشاہ حسین علیہ السلام دا نوکر حلب دے لوگاں چ مہارت تصویر خوبصورت بنا دیا آج بھی فن مصوری وکھرا جی انداز وکھری جی عطا ہے انہاں سارے چ زید سب تو اچھا مصور 60 ہجری ماہ ربیع الاول مظلوم کربلا دی شہادت تو 10 مہینے پہلے 70 اٹھتے سامان لدا کے کستوری امبر اکٹھا کر کے اپنے سنگتی اکٹھے کر کے آکھیا چلو اس دفعہ مدینے جانا ہے مہربانی لفظ مدینہ آیا کچھ تاجر اگے بدن زید بے شک تیرا تجارت دا تجربہ بڑھے مگر مدینے خریدار ملتے ہیں حج دے موسم وچ ہن تے لوگ حج پڑھ کے گھراں نوں چلے گئے ربیع الاول مدینے کون خرید سی کستوری امبر آدھے نہیں تجارت مقصد ہی نہیں سونا پیا وسدا ہے تہاڈا بھلا ہو جائے بھائی اما شبیر دی تو ہاتھ راضی ہوں میں مدد کرنا ایک آنسو آ جائے سونا پیا وسدا ہے میرا دل ہے میں رسول دے پتر دی زیارت کا نامہ قافلہ لے کے اچھا نصیب نال بھائی اختر ٹائم ہی آ گیا میرا دیگر اس مسائب 4 دفعہ دیگر دا ذکر ہے جوانی نصیب ہونے پہلی دیگر مدینے دا شہر زید قافلہ لے کے پہنچے تے ویکھیا اے ٹائم ہے مغرب وچوں دے رہے اثر دا وقت گزر گئے تے ہر بندہ دوڑ رہے مسجد دکاناں بازار بند پہ ہوندے بازار بند کرن والے دکاندار دا ہاتھ پکڑے اس وقت مسجد ال دوڑن دی وجہ وہ بندہ دے میرا ہاتھ چھڑ میری عبادت نہ روک محمد دا چہرہ ویکھنا ہی تے مسجد آ شاباش شاباش آفرین مرحبا اللہ دے رسول دی زیارت کرنی ہے تے آ پہنچ مسجد جدا لفظ رسول آیا نا زید حیران ہو گیا 49 سال گزر گئے اللہ دا نبی دفن یہ آج پھر آتے مسجد وچ نبی دی زیارت اسے حیرانی وچ دوڑنا شروع کیتا جوانی نصیب نے جدو دوڑ کے پہنچے نا دروازے مسجد تے تو عجیب جی منظر موقع تمہید پہلا اشارہ مصائب دا 17 سال دے اکبر نو نانے دی ابا پوا کے تھوڑیاں نسلاں سلامت ہوئے اکبر دے سر تے رسول دی دستار سجا کے حسین مسجد وچ کھڑے آدن جس رسول ویکھنے میرا اکبر ویکھے آفرین ہے بھائی مرحبا بھائی اجرکم اللہ ہر کسے زیارت کی تھی رج زید زیارت کی تھی جب مسجد وچ ہجوم کم ہویا نا مالک دے پیراں تے ہاتھ رکھے سے فرزند رسول تسا جان دے بھائی تو موبائل بند کر لے گا ہو جا مہربانی کر بند کر اس کو تیسری چوتھی بار میں کدی نہیں آکھیا تینوں چوتھی دفعہ دے بند کر میں حسین دے سونے پتر دی لٹی جانچ پیا پڑ دے دیگر دا ویل نہیں فرزند رسول میں ہم مصور بھائی جی مولا دے مدا خان میری مجلس اے لفظ میں ماتمی مدا خان تواڈے حوالے پہ کردا مولا میں ہم مصور نو تلاش ہوندی ہے کوئی شاہکار لبے میں اودی تصویر بناواں میرے نزدیک اللہ دی کائنات وچ تیرے پتر تو ود سونا کوئی نہیں میں صدقے ہو جاواں میں اجازت دیو میں تواڈے پتر دی تصویر بناواں
ہاں میں وعدہ کردا یہ تصویر بنا کے قلم تروڑ دے سن نہ کوئی اور اکبر جیا ہو سی. واہ بھائی واہ. میں غلط سوچی آئی جو ازادار تھکے ہو سن ہر بندہ رومن واسطے تیار ہے. میں قلم تروڑ دے سن نہ کوئی اکبر جیسا ہو سی نہ میں کسی دی تصویر بنے سا. سین مسجد شبیہ پیمبر دی شبیہ بنائی. پھر 3 دن بادشاہ دروازے تے مہمان رکھیا. پہلی دیگر زید آیا. 3 دن بعد پھر دیگر دا ویلا. بڑی نسل گزر گئی, نسلاں گزر گئیاں, زندگیاں گزر گئیاں مظلوم دی آزاداری. اشارہ سمجھو تے میں ڈھیر ساریاں دعائیں کراں. تیسرا دن پھر دیگر پیراں تے ہاتھ رکھے. بادشاہ اجازت دیو میں ٹر جاواں. مظلوم فرمایا 3 دن آئی تیری مرضی, ایک رات میری وجہ تو ٹک جا. مالک ایک رات ٹکاون دی وجہ زندگی آکھو پیراں چ گزاراں پر ایک رات کیوں پہ ٹکیندے ہو؟ حسین سر تے پیار دے کے دن 2 وجہ. پہلی وجہ دیگر تے اس لے ٹرنا نہیں. مرحبا بھائی, مرحبا بھائی, مرحبا بھائی. اما حسین دی راضی ہونے میں بسم اللہ کراں. مائک کھولے بھائی, مائک جی بسم اللہ کراں, جی بسم اللہ کراں. حق ادا ہو گیا بھائی. پہلی وجہ ہے حسین دی اما راضی ہونے, دیگر اس لئے ٹرنا نہیں. دوسری وجہ میں اپنی بھائی وال نال مشورہ کر کے تیرے تو کچھ منگنا ہے. اب مظلومہ کہ میں کچھ منگنا ہے. مغربین دی نماز پڑھا کے امام عالم بنا ٹر گئے تے مومن مصلی بچھائے نبی دی قبر نال 2 رکعتاں پڑھدا ہے. ہاتھ چاہندے اللہ دا نبی میرا وسیلہ بڑھ نہیں, تہاڈا پتر جنت دا سردار ہے, وہ کائنات دے بڑے امیر ہیں, میں دنیا دا عام بندہ. میرے کول وج حسین کچھ منگن دا حکم دیتا ہے. شالا جو منگن میں دیون جو گا ہوا تیری نسل سلامت ہوئن. ادو حسین ٹر دے, رک دے, انتظار کر دے. عالم غیر معلمہ عقیلہ آل محمد بہن دے در تے آلیا میرا سلام. لہجے تو بہن نو پتہ لگا ہے جو بھرا رننے. دعا منگی کرو شالا بہناں دے دروازے تے بھرا نہ رومن. بھائی جان مک ویندیاں نو بہناں جنہاں دے بوئے تے وسدے ویر آ کے رو پون. حسین جو رنن تے نال لہجہ بہن سنے. میں تے یاد نہ مصلی چھڈ کے او بی بی کلے ٹر پے جڑے کلے کدا نہ ٹرے. سہارے نال ٹرن والی بغیر سہارے تے ٹر کے بھرا دا ہاتھ نپ کے آدھی میں جو ماں بنی آم. 3 جمادی حسانی اما حکم دیتا ہی نہ ماں بن کے نبھاویں. میں ماں بنن دا وعدہ کیتا ہی. حسین دس نا اج ماں بن کے پوچھ دیاں کیوں ودا رونا ہے؟ کول آگے امام بہ گئے. آلیا رومن دی وجہ دا موسم بڑا دور ہے. وہ بھی دسے سا اج رومن دی وجہ نہیں دسنی, اج ایک مشورہ کرنا ہے. کوئی بندہ اس بی بی دے علم تے کتنا پڑھے جدے کولو وقت دے 4 امام مشورے لے کے ٹرن. مہربانی بھائی ایویں تمہید سفر کر دے ہانج پن دے. علیہ مشورہ لمنے. حسین ویر حکم فرمایا مخدومہ دور دا مہمان ہے, بابے دا شیعہ ہے, نام زید ہے. اللہ اس نے ایک بیٹی عطا کیتی ہے, وہ دی بیٹی دا نام ہے خدیجہ. علیہ تیرا تے میرا اکبر زمانے دا دوسرا محمد. تساں ہو علی اکبر دے پالن والی ماں. علیہ تواڈے نال صلاح کرنا ہے. اللہ جانے برات دا نتیجہ کے ہو سی, اللہ جانے میرے اکبر دی شادی ہو سی یا نہ ہو سی, پر میرا دل ہے میں اکبر دی بہناں دی ایک حسرت پوری کراں. میں اکبر دا رشتہ طے کر چھوڑا. واہ بھائی واہ, واہ بھائی واہ, واہ بھائی واہ. آفرین مرحبا اجرکم اللہ. تو دیگر لے کربلا بنے الحمدللہ. یقین ہو گیا بھئی اختر سونی مکان ہو سی. میں پندہ مزید سر جکا کر کے مخدومہ تو پن کے مٹ کے 2 سطرہ پڑھدا. حسین تو سا ہون دا سنا ہو. اب اگر ذہن تیار ہو گئے تو میں لفظ نال لفظ جوڑ کے ان ترتیب نال مضمون سناواں. حسین تو سا ہون دا سنا ہو. جس لے دا مہمان آئے نہ میں ماں دس گئی ہے. تیرا بھلا ہوئے بھائی, تیرا بھلا ہوئے بھائی, تیرا بھلا ہوئے بھائی. حسین اچھا فطرت اے بھائی جان فطرت ہے تو ان جوانیاں نصیبوں میں تو اٹھے جوان جوانیاں. جس گھر پتر جوان ہو جائے اس گھر دے پردے داراں نو صرف ایک گل یاد ہوندی ہے, ایدی شادی دا وقت کدوں آسی, اے سیرا کدوں پیسی, ایدہ لباس کیسا ہو سی, دلہن دا زیور کیسا ہو سی. حسرت ہوندی ہے ماواں تے بہناں دی تے جتھے اکبر جے سونے دی داڑھی لتھی.
موجیاں اللہ گرد نوا بلکہ دو ضلع منڈی گجرات دا مشترکہ مجمع 70 میں آکھاں دی عبادت تسا کرو حسین ساڑی بھی کچھ تیاری ہے آلیہ کیڑی صندوقہ نو چوا کے ایک صندوق کھول کے 40 صندوق آئی جسے اکبر دی برات دا سامان آئی اسے جو ایک ذری صندوق کھلوا کے او دے جو پہلے بسم اللہ پڑھ کے دور چاہ کے حسین دے ہتھاں تے رکھ کے دن اے بنوائے اکبر دی اپنی ماں تواڈے مذہب وچ ہائے کرن دا بڑا ثواب امام صادق علیہ السلام دی سنت ہے ہائے کر البکاء للحسین کتاب ہے ہائے کر کے رونا 6ویں امام دی سنت ہے اے بنوائے اکبر دی ماں پھر ایک سونی یمنی انگوٹھی حسین دے ہتھاں تے رکھ کے دن اے بنوائی ائی معصومہ دی ماں دوواں دی خواہش آئی جدا اکبر دی ذلحن سامنے آسی تا اس نو انگوٹھی بھی پواونی ہے دور بھی پواونے نے پھر چایا ایک برقع کرو ہائے تے میں ستا رکھاں او برقع حسین دے ہتھاں تے رکھ کے دن ایندے تے لکھیاں نساں علی دیاں دیاں قرآن دیاں آیتاں اسا اکبر دی پھوپھیاں دی بھی خواہش آئی جدو نو متھے لگنا ہے نا اس چادر دی چھائیں چلائے آونا ہے موجی آلہ نہ سمجھے میں ملک دے کیڑے مجمج بڑا بی بی پہ آدن حسین تیرا رون دستے اللہ جانے جدا نو مل سی ہے چادر ہو سی نہ ہو سی واہ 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 مرحبا جرکم اللہ مرحبا جرکم من السید آئینو کھلا رکھ یار مہربانی کر میں بسم اللہ کرا حسین امانتا لے جا بھائی جان تھکے نہیں تو میں کیوں آنکھ تھکے ہر بندہ جو رو رہے اب مصائب دے اشارے نال اشارہ حسین امانتا لے جا مہمان نو آکھ اکبر دے پالن علی ماں پہ یادی ہے میں زمانے دے رسمہ دا پتہ ہے میں رواجہ نو جان دیا میں پتہ ہے پتران دیا ماں ٹور کے آ رشتے مگ دیا نے میں بھی تیرے کو ٹور کے رشتہ مگ دی پر مجبوران نہ من ٹورنا آندہ ہے نہ من مگنا آندہ ہے میں صدقے لفظ آکھاں جی لفظ حوالے کرم بھائی اگر دلو دعا کر سکو بی بی پہ آدھے مہمان نو آکھ آج اپنی تھی میرے اکبر دے نام منصوب کی تیجا میں وعدہ کرنی جدہ برات دا موسم آیا میں ٹرنا سکھ لیسا تے میرے گھر دا ایک ہی جوان ہے اکبر جی دی برات نال میں ٹر کے تیرے دا یا حسین یا حسین یا حسین اللہ جلی یا ولی علم اللہ جلی یا بقیت اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ میں بسم اللہ کراں اب بنائی نے کربلا جی آکھاں میں وعدہ کر دیا میں ٹرنا سیکھ لے جا میرے گھر دا ہک کی جوان ہے اکبر میرا وعدہ ہے میں تیرے دروازے تے آئی تو میں پیدل ٹر سکتا بھلا ہوئی یار توڑا مدد کیتی نے ہنج آ گئی دیگر لے دیگر دی لٹی توڑے تے راضی ہوئے بادشاہ حسین آگے امانتہ بھی دیتی ہیں حکم بھی دیتا ساری رات مومن شکرانے دے نفل پڑے اگلی صبح جڑے 70 اٹھ لے آیا اکبر دا صدقہ ونڈ چھوڑے جڑی بنی ہوئی تصویر آئی یوحان اللہ جڑیاں سین امانتہ دیتی ہیں نو سارتے رکھیاں اٹھاں دا قافلہ چھڑ کے گھوڑا وطن ال بجامنا شروع کیتا سی دنہ دی مسافت گھنٹے ہی طے کر کے حلب بن پہنچے ذہن چ صبح وڈی خبر ہے بڑی وڈی خوشی ہے اچانک خبر سنے سا میرے گھر دی خوشیاں ود جاسل موجیاں لے دیگر لے موکھے موسم وچ بہ کے رونا لے شریفاں جد زید محل علی گلی چاہے نہ تے ڈٹھے دروازہ پھلاں نال سجے ہویا گھر دیاں کنیزاں تے غلاماں دے ہتھاں چ پھلاں دے ہار استقبال واسطے مرحبا پیا دین اپنے آپ نو آدھے نہ میں کوئی نوکر بھیجیا نہ میں کوئی خط لکھیا اللہ جانے انہاں نو پتہ کنج لگا اسے حیرانی وچ حویلی چ داخل ہویا تے بیوی آدھی اس حیران نہ ہوے تیرے ذہنی سوال ہو سی سن پتہ کنج لگا آ میں دساں تو مدینے تو نے ساڈے گھر نبی دی دی آئیے محمد دی دی فرما گئے نے اے تھی ہن تواڈی نہیں میرے اکبر دی امانت ہے مرحبا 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 آفرین اجرکم اللہ اللہ جلی یا بقیت اللہ اے رخسار تو لڑ دے آنسو حسین دی اممہ ہمیشہ ہمیشہ اے عبادت نصیب کرے بڑی بڑی عبادت ہے اس آنسو دی حرمت دی قسم بھئی انجے سیر جکا رکھ کے رون دی شکل بڑائی رکھ سو تو مجلس مکمل ہے محمد دی دی دا حکم اے دی آج دے بعد گھر تو باہر نہ جائے جدہ بیوی آکے اس نے گھر تو باہر نہ جائے جیڑا سر تے صندوق آئی وہ لہا چھڑے میں کدی ہاتھ کھڑے نہیں کرائے پھر بھی نہیں مجلس جتھے سید ہو سید دی ہائے تو پتہ لگ سی سید کتھے
बाबा जी सैयदादे हाय करना उमती ते शुक्रिया शुमार हो सी जिधर संदूक आई ना उधर कंड सिर चिक्का प्यादे संदूक खोल ਇਹਦੇ ਚ ਇੱਕ ਬੁਰਕਾ ਹੈ ਉਸ ਬੁਰਕੇ ਨੂੰ ਮੈਂ ਹੱਥ ਨਹੀਂ ਲਾਣਾ ਜੋ ਅਕਬਰ ਦੀਆਂ ਮਾਵਾਂ ਦੇ ਹੱਥ ਲੱਗਿਆ ਸ਼ਾਬਾਸ਼ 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 ਉਹ ਬੁਰਕਾ ਰੱਖ ਧੀ ਦੇ ਸਰ ਤੇ ਸਰ ਦਾ ਪੁਰਸਾ ਸੈਯਦਾਦੀਆਂ ਦੀ ਸੁਨਨਤ ਹੈ ਉਹ ਧੀ ਦੇ ਸਰ ਤੇ ਬੁਰਕਾ ਰੱਖ ਤੇ ਉਹਨੂੰ ਬਿਠਾ ਪਰਦੇ ਚ ਤੇ ਹਰ ਰਿਸ਼ਤੇਦਾਰ ਦੇ ਘਰ ਕਨੀਜ਼ਾ ਤੇ ਗੁਲਾਮ ਭੇਜ ਹਰ ਕਿਸੇ ਨੂੰ ਆ ਕੋਈ ਜਿਹੜਾ ਕਰੀਬੀ ਹੈ ਅੱਜ ਦੇ ਬਾਅਦ ਮਰਦ ਸਾਡੀ ਹਵੇਲੀ ਚ ਨਾ ਆਵੇ ਇੱਥੇ ਪਰਦੇਦਾਰਾਂ ਦੀ ਪਰਦੇਦਾਰ ਅਮਾਨਤ ਰਹਿੰਦੀ ਹੈ थी बिठाई इस हुजरे जेड़ी तस्वीर बना के लाई हलब दे मरकजी चौक शबी अक्स पैगंबर तारीख ज़ियारत तो मिल जासी उथे नसब कराई ते ऐलान कराया इनु ज़ियारत रसूल दा शौक है हुसैन दे पुत्र दी ज़ियारत करे भाई जान पहली मनादी ते पूरा हलब जमा होया हर कोई तस्वीर अलवेदा एक दूसरे नु आदन बिल्कुल बेअन ही मोहम्मद कोई आदे बहुत सोना हर जबान ते इको गल आई है ना बहुत सोना दे जल्दी करो तस्वीर ते पर्दा पाओ पर्दा पा के ते सदका ले आओ पहले खाना ते पानी अकबर दी जुत्ती दा सदका सदका वंडो फिर किसी नु ज़ियारत करन दे पहले दिन सदका तकसीम करके कौन अजे हाय दी खैरात सहन तो नहीं पिन सकिया भाई जान रात दे वेले बिस्तर ते आके लेटे सलमा नामी ज़ौजा किसे वेले रात दे उठी रो के मोड़ा हला के आदि जाग ते 10 अकबर दा सदका की वंडे आई आदे खाना ते पानी बीवी आदि मैं हुणे डिठे अज नबी दी थी बहु वदे रोंदे आन ते मैंने पे फरमांदे आन शौहर नु आग जिथे सदके च खाना ते पानी है ना 4 बुरके रख देवे मता कोई दिन आवे कोई पर्दादार इस चौक अकबर दा सदका बुरका मरहबा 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 जरोकुम अल्लाह ये हैदरिया वेलफेयर सोसाइटी हुसैन दी मैं ते सारे अराकीन नु ढेर देवे यार केडी खलूस वाली विच होई पूरी आखिरी खलोते आजादार तक भाई जान सदके वंडींदे पे महल बनते पे हुजरे बनवा के आदे जिथे अकबर दियां मावां बने ना उसते फिर जिंदगी किसी मर्द की निगाह न पवे उचिया दीवारां एक दिन बीवी पूछी इसको मालकां दसिया हाई बरात कदों आसी अब रोया बीवी आदि मैं जांच तो पूछे तू रोना है अदर रोंदा इस वास्ते मैं भी पूछी आई बरात कदों आसी ते मैंने फरमाया ने अगला साल रबीउल अव्वल मगर पहचान दे काबिल ना होसी भला होने भाई हाय करन वाले अपने किसे धोखे च हाय ना करो रबीउल अव्वल च आ जासी पहचान ना होसी बीवी आदि अच्छा रोन वाली गल नहीं वर्षां दे मालिक जन्नती सवारियां रिजवान जन्नत हूरो गिलमान असी किथे पहचान सकते आदन नहीं इमाम दी दस्तार दा वारिस नाम अली ज़ैनुल आबिदीन जदों मैं टुरना ही ना मेरे नाल मदीने तो बाहर आया ते मैंने फरमाया ने अपने संगतियां दे दरमियान खड़ो के एक दफा मैं उच्चा सलाम कर मैं उच्ची आवाज नाल आख्या अपने जमाने दा अली मेरा सलाम मैं रो के हौले हौले आख्या ने चाचा ज़ैद मेरा ही सलाम मैं वखरे सलाम जवाब दी वजह पूछी मैंने फरमाया ने अगली मुलाकात किसे भीड़ च होएगी तेरा सलाम और होना है मैं जवाब इंजी देना है फिर जल्दी पहचाने मेरे कोल वक्त नहीं होवड़ा तेरे जवानी जलुड़दी आंसू दी इज्जत दी कसम बीवी आदि अच्छा दुआ मांगो ना दे राज हो जाने इंशाल्लाह बारात खैर ना लावे अब जिन्होंने पहली त्राए दीगर दे वेले याद हैं वो अपने हिस्से दी नमाज पढ़न दी तैयारी करो ते मैं 70 आखा भाईजान जिस दीगर ले दरवाजे तुम मर्द मेहमान नहीं टुरन दिता वो अद्धी रात ले पुत्र दी बारात नाल बहना लेके टुर गया या हुसैन या हुसैन या हुसैन आफरीन है भाई आफरीन है भाई आफरीन है भाई मरहबा जरकुम अल्लाह जी चाचा नौकरी करा डली रात अली दियां दियां बल्कि मैं इन पढ़ाना भाई अख्तर अकबर दी बारात नाल वो नफीस बाराती तैयार होए जिन्ना मुसल्ले तक जाना होवे 5-5 कनीजा सहारा देंदियां
تیری دکھی آئے دی قسم میں بسائیاں گڑ دی بارات منزلہ مکیندی 5 شعبان مکی آئی 8 ذی الحج تک تھکے نہیں تا 17 تے ہونے شروع کرنی ہے 8 ذی الحج تک برات امن دے شہر وچ قیام کیتا واجب حج دے ارکان شروع ہون نوں کچھ وقت باقی آئی عرب دے لٹیرے احرام وچ تلواراں چھپا کے شریفاں دی برات لٹن اللہ دے گھر آ گئے شاباش شاباش پتر جی نے نسل سلامت نے تواڈی سمجھ نو سلام ہے عرب دے ڈاکو جانج لٹن واسطے کعبے پہنچے اللہ دے گھر دی حرمت بچاون واسطے عمرہ ادا کر کے احرام تو آزاد ہو کے چپ کر کے جانج کوفہ والے پاسے ٹر پئی کوفہ رخ ہی کون ہائے پھر نہیں سکیا 35 میل اجے کوفہ دور آئی ایک دور دے باراتی اکبر دے بابے دے گھوڑے دی واگ وچ ہاتھ رکھیا براتی دا نام حرائی حسین نو بڑا پیارا ہی ہور رکھے برات کربلا لے آؤ ایک براتی دی خواہش تے پوری برات دا رخ کربلا المڑیا جمعرات دا دہاڑا 2 محرم پیشی دا ویلا برات آ بیٹھی کربلا دے ٹبیاں تے اب ماں تے پیو مشورہ کیتا ہے کسے پرائے دی جاگیر سیرہ بندی سونی نہ لگ سی 60,000 دینار دی جاگیر خرید کر کے علی اکبر دے نا کرائی نے 3 محرم حسین اعلان کیتا ہے اتھے 10 محرم میرے اکبر دی سیرہ بندی ہو سی جدے مذہب ماتم واجب او سار چاوے سیرہ بندی دے اعلان ہون دی دیر آئی 70 ملکاں دے کمی آون لگ پے 7 محرم تائیں اتنے کمی اکٹھے ہوئے جو برات دا پانی مک گیا یا حسین یا حسین یا حسین واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ اب سن کے نہ بیٹا نہ ہاتھ نہ جوڑو حکم کرو جتنی باری آکھو جتنی باری آکھو 7 دی دیگر تائیں بے اختر اتنے کمی جمع ہوئے جو برات دے حصے دا پانی مک گیا شام تے روم دے کمی راج راج پیندے رہے سردار دریاواں دے آدھے تسے بیٹھے رہے سارا باقی مجلس ہے کوئی ایک ادھا بندہ اگر رہ گئے تو دی بھی منت کردہ ہون اتنی ہائے کرنا جو نال اللہ بندہ گواہ بنے 3 دن ساری برات تسی دولہ تسا دولہ دیاں ماما بہنا تسیاں بھرا چاچے تسے ہر کہیں پیتا تسی برات انتظار کیتا 10 محرم آئی دوجہ پیر دن آئی لکھاں کمیاں دے آدھے چا اکبر سیرہ پا لیا اللہ مار اللہ مار یا حسین یا حسین اور دیگر دی لوٹی سین راضی انہیں بھائی اختر راضی ہو وہ راضی ہو ہاں اگر میرے بھائیاں جو کوئی موجود ہوندہ ممبر تے تو میں اتھائی سلام کر ویندہ میرا دل ہے میں تیزی نال برات دا نتیجہ پڑا جو دن لہنا لے تے اے ویلہ جدا میں اکبر دی لٹی مانو اکبر دی لٹی برات دی مکان تو اڈے میرے وطن تے ایک رواج ہے نا بھائی جان کسے پیارے دی بارات ہوئے او دی سیرہ بندی ہو جائے جدا کوئی پیارا دولہ سیرہ پاوے اسی پیار دے مطابق ویلہ جتنا پیار ہوئے اتنی ویلہ دینے اکبر سیدہ نو بڑا پیارائی سوے پار تے سورج آئی سیرہ بندی ہوئی ڈھل دے دوپارہ تائی 71 براتی اکبر دی ویل ٹر گیا اللہ مار اللہ مار اللہ مار یا حسین یا حسین تیرا بھلا ہوئے بھائی تیرا بھلا ہوئے بھائی تیرا بھلا ہوئے بھائی میں بسم اللہ کرا دی گرے لینج مکان دے ونا لے شاءاللہ کسے دکھے چاہے نہ کرو جی آکھاں جی جتنی دفعہ بھائی جان پیشی ڈل دی گئی تے 71 براتی کس گیا اب دن آ گیا دیگر تے بندہ سارا دن نہیں رو سکیا وہ بھی حج پھنے دن آیا دیگر تے شام دا 1.25 لاکھ کمی اکبر دے سیرے دی مبارک دے میں اکبر دی ماں دے دروازے تے آیا لکھا کمیاں آکھے علی دیاں دیاں سونے پتر دا سیرہ مبارک سیدادیاں نو اکبر بڑا پیارائی پرانے برکے تے زیور اکبر دی ویل یا حسین بڑا بھلا ہو جائے تو اڈا پر جی نہ بٹا نہ حکم کر دیا یہ کسے بندے شام میں غریباں دے لفظ تے ہائے نہیں کیتی کیوں بھائی اختر شام میں غریباں چھوٹی گل ہے
اج دیگر ویلے میں موجیاں لے تن صرف سنائی نہیں وکھائی جاواں اج دے بعد کوئی حسین دا نوکر لفظ شام غریباں آکھے بیٹا تو بھائی جان تہاڈی ہائے ضرور نکلے اتھاں ہی کسے حویلی چ بیٹھی ہو سن میریاں ماواں بہناں دھیاں حسین دی بارگاہ وچ اے ویلا بلکہ ان سمجھو ادھا گھنٹہ اور اذان ہو جاوے گلی وچ اندھیرا ہوے مرد سارے ٹر جاؤ حویلی صرف پردہ دار ہوون تے باہر اعلان ہوے انہاں دا کوئی نہیں ریا لوٹ لاؤ پھر دن پتہ لگ سی عباس دے بعد دیگر لے کیڑیاں اوکھیاں نلی دیاں اللہ مان اللہ مان اللہ مان حوصلہ بھائی حوصلہ چہرے دا پرسا حوصلہ میرا بیٹا جی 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 بڑا بڑا حوصلہ میرے بچے حوصلہ دیگر لے کمی ویلا لے گئے بھائی جان دن لہدے تائیں چلو انجا کھاں کمیاں دی تعداد اتنی آئی جو 120 برکا 48 خیمے تے حسین دی دھی دا داج اے شام تے روم دے کمیاں چ ونڈی گیا جدا رات ہو پئی نا تبیاں دی عادت کتنی شام غریباں کوئی پڑھ تے برداشت کر سکدا ہے میں نہیں جاندا میں تے امتیاں تواڈے گھر وچ کوئی آکھے نا کل ساڈے جوان دی بارات جلدی روانہ ہو سی تواڈیاں ساڈیاں ماواں بہناں ساری رات جاگ کے گزاردیاں کدی مہندیاں لسن کدی کوئی سگن پورا کرسن ایک دوجے نوں آکھسن ساؤ نہ جاونا متا بارات تو رہ جاویے بارات دے جلدی ٹرن دی وجہ تو نہ کائی اکبر دی ماں سو سکی نہ کوئی اکبر شاباش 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 نہ کوئی اکبر دی پھپھی نہ کوئی اکبر دی بہن بس اتنا ضرور آدھا مہندی بھی کسے نہ لائی تے ہتھاں دے رنگ بدل گئے واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ سلام ہے بھائی مصائب دی حقیقت اشارے ہیں سمجھ کے روانہ لے اگلا دن نبریا تے اعلان ہویا برات روانہ پئی ہوندی ہے اوکھیاں سواریاں میں پھر پیادا اوکھیاں سواریاں بھائی جان حکم دیتا نے تو وین ایک آکھ کے جاواں حکم کرو تو میری مجلس میزبان دی حیثیت پوری ہو گئی جی آنکھوں دے کہ وین آکھاں میں آتا اوکھی سواریاں تھکے ہوئے جان جی جڑے بہوں تھکے ہو کربلا سوں گئے جنہ دی نائی نبدی ہو مشکل سواریاں تے برات نال ٹور پے برات کربلا چو ٹوری 13 ربیع الاول کربلا چو ٹور کے حلب دے پہنچ دیں تائیں ادھی برات رات رک گئی صدقے ہو جاما چوتھی دیگر آئی جدا اکبر دی برات اکبر دے ساور شہر دے باہر آ رکی تے مسجد اعلان ہویا سونے دی برات آئیے جنہ استقبال کرنے ہو جلدی آؤ اندر باہر رومن والے بس اعلان دی دیر آئی بازار چھوٹا ہی آبادی چوکھی آئی رش اتنا بڑیا اوٹھ ٹور نہ سکدے تھکی ہوئی اکبر دیا ماما لے پیا بارات دیگر بازار داخل ہوئی پوری رات بازار ٹر کے جنہوں پورا مضمون یاد ہے اگلی صبح اس چوک جا رکی جتھے اکبر دی تصویر اللہ مان اللہ مان اللہ مان اللہ مان مرحبا بھائی مرحبا بھائی مرحبا بھائی ہون بنائی دے کربلا ان چاندہ مول تو آخر تک با جماعت ہو جو میں ہون ہائے کر کے سارے روئے آج لڑ پئی نا اے ہی ذکر دی تاثر شیعہ سنی فرق ہی کوئی نہیں حسین انسانیت دا محسن ہے ہر بندہ جیڑا بندہ پوری مجلس ہے نہیں رنا لٹی جانج دی گل سن کے آنکھ اس دی بھی واس پئی اے ہی ہانج دا وسیلہ غلام پہ ونڈ دا صدقہ تے انج ڈٹھا سر پھر غور کیتا سجاد آلے پاسے دوبارہ سر نہیں ڈٹھا تے سجاد تے اکھاں روک گئیاں اکھاں چو لڑ دا خون گلے چ توک ہاتھ چ کڑیاں پیراں چ بیڑیاں سر تو پیراں تائیں زخمی نال چھوٹے چھوٹے بچے لو سمجھو تے اس تو بڑا مسائل بھی کوئی نہیں بھائی جان اولے اولے کول آ کے آدھے قیدی مسافر خون رومن والا ذرا کمر سدھی کرن سر چا کے ویکھ حسین دا پتر کیڑا سونا ہے سجادہ دن جیڑا ہی سونا ہے میں نے تصویر کیوں وکھنے نالے میں کمر سدھی نہیں کر سکتا میرے نال میرا 5 سالاں دا پتر قید ہے میں کمر سدھی کراں ہوا دے بابا میرے پیراں دیاں تلیاں پٹی گئیا تو میں دس کیوں وکھنے یاد ہے میں مردیاں نو زندہ ہوندا ڈٹھا ہے اتھے بڑے موجزے ہوندے تیریاں ہنجوں دا سرخ رنگ دسدا ہے تو کوئی بے جرم کہہ دیے
ذرا ایک دفعہ زیارت کر رل کے دعا منگیے تیرے زنجیر لے جاویں تے دوجا تیرے نال جڑے بچے نا انہاں بچیاں دے چہرے دستے نے بڑے دناں دے بھوکے بھی ہیں اے پیاسے بھی ہیں میں پیا ونڈدا اکبر دا صدقہ بھوک کھانا کھوا تسیاں نو پانی پیوا اجے گل پئی ہوندی آئی پردے داراں چوں ایک اچا وین آیا ہے اکبر دے پالن والی ماں دی سجا دے ناگ جے اکبر دا صدقہ دیندا ہے تے 4 برکے لے آئے میری نب ویسی میری کڈ پیچھے اکبر دیاں وینا دے وال مرحبا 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 تھکے نہیں نیاز حسین 3 یا 4 منٹ دی مجلس میں اور پڑھدا تھک سو تے نہیں نا میں ماتمی دے حصے دا ایک وین آ کے سلام کرنا چاہنا او شریفوں وجہ گل نہیں ہوئی یا اکبر دا قاتل اکبر دے سارا لا نیزہ لے کے تصویر دے بالکل قریب آ رکیا غلام کدی سر ویدا ہے کدی تصویر ویدا ہے سردی والے برتن مٹی تے سٹ کے دوڑ کے زید دے دروازے تے آیا ہے ٹکر مار کے آدھے نہ سجا محل باہر اکبر ماری اگی میں ویکھیا شامی نیزے تے سر لے کے بازار مرحبا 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 اما حسین دی راضی ہوئی بھائی حوصلے نال بھائی حوصلے نال چہرے دا پرسا حوصلے نال بیٹا نیاز حسین میرے بدے ہاتھ وے کے بڑے حوصلے نال جدا اکبر دا سر سنیا سن زید بھجنا شروع کیتا ہے چوکے جا پہنچے تے سر تے پئیے نگاہ آدھے کائنات بھول سکدا اکبر دا چہرہ نہیں بھول سکدا اے تالی اکبر دا سر کلے یا نال کوئی وارے سیے غلام دے اشارہ کیتا ہے جدے سجاد خون پیروں دے یار کولا کے آدھے بڑھڑا قیدی میرا سلام ہوئی سجادہ دن چاچا زید میرا ہی سلام میں آنکھیں آئی بیڑت ماتم میں آنکھیں آئی بیڑت ملنے تے سنگڑنا اتر جی نے نسلہ سلامت جی حوصلے نال بیٹا حوصلے نال نوخیز بچہ حوصلے نال بھائی بڑے حوصلے نال ایک وین آکھنا چاہنا ہلکے دے ماتمی واسطے تے چھڑدا پیا ممبر زیادہ پڑ گیا ناراض نہ ہونا 2 یا 2.5 منٹ دی مجلس اور پڑھدا سجاد مولا دساؤ تواڈی کانڈ پیچھے بیبیاں کاؤڑیر فرمایا سر اتا نہ کرے اکبر دیاں پھوپھیاں تے ماواں رول گئیا تھکے نہ وہ تو ستر آنکھاں مصائب دی بھائی جان جدہ پتہ لگا جو اکبر دیاں ماواں بازار آ گئیاں زید دوڑ دویا اپنے محل جایا ہے جی میں دی پردے چ بیٹھی آئی آدھے پیو ہو کے حکم دینا سار تو برکا لہا دی برکا لہائے ویڑے دی مٹی جا کے دی دیوالا چپائیے پھر ہاتھ ناپ کے آدھے ٹورتا ہے میرے نال بازار آونا ہے دی ہاتھ چھڑا کے آدھے کی میں آواں میں سیدان دی امانتا آدھے تو صرف امانتے ہو آپ رل گئی ہے یا حسین یا حسین یا حسین اس تو اگے حقیقت دگریہ نہ ہو سکتا ہے نہ پڑھنا چاہیے پر اکتر بھائی بانی مجلس جیا کوتا ہکا 70 میں ماتم دیا کھی جاواں دینو لے کے اڈے ٹوریا جدے اکبر دی لٹی ہوئی بارات کھڑی آئی اکبر دے پالن والی ماں ڈٹھا ہے جو پہلی واری نو پئی آندی ہے بی بی گردن پھیر کے آدھے اکبر دیاں بھینا جاؤ بھر جائی دا استقبال کرو نکھڑیاں 2 اکبر دیاں بھینا ایک دا سار زخمی بئی دے کان زخمی جی دے کان زخمی انو اچھا بول نہیں سکتی جہاں دا سار زخمی آئی اور رسیاں لے ہاتھ ودا کیا دیئے ناراض نہ ہوئے جہاں دی جانجے دا بھئی وے تھی ہے میں ہو اکبر آیا جہاں دی جانجے ایک بنیرا نہیں میں کاربل او ایک بنیرا بل ویچے جنگ ساری قتال میرا بچیا کوئی نہیں میرے پتر